ساڈا مشکل کشا فرش تے نہیں عرش تے بے، ساڈا حاجت کروا فرش تے نہیں عرش تے بے۔ ارسلنا کا الا رحمت للعالمین۔ پتر پیران دیتا جے مر گیا تے پھر اللہ دا حکم، وہ انج تے نا انصافی اللہ دی بے قدری کرنا۔ ارادا تا خدا اور کیا چاہیے، داتا کون ہے اللہ ہے تے پھر بول دے نہیں، سارے پڑھو خا ہمارا دا تا خدا اور کیا چاہیے۔ میں کہ کہنا جڑا میرے نال پڑھے اللہ انہوں مکہ مدینہ وکھا دے تے پھر مکہ مدینہ ویکھنا ہے تے پڑھو نا ہمارا دا تا خدا اور کیا چاہیے، پڑھو پڑھو سارے ہمارا دا تا خدا۔ ساڈا پیر پیرے جدا نوری ٹکڑا ویکھن نو جنت دیاں ہوراں انتظار دے اندر نے محمد صلی اللہ علیہ وسلم۔ کون پیرے ارادا تا خدا اور کیا چاہیے، پڑھیے ذرا ہمارا دا تا۔ ایتھے تے لوک کنجراں دے مجرے پڑھن لگیا نہیں شرماندے، ڈوماں دے ڈرامے گان لگیا نہیں شرماندے، تسی رب دی توحید دا ترانہ پڑھن لگیا شرماندے، اچھی پڑھو ہمارا دا تا خدا۔ اچھا جڑا نہ پڑھے شالہ اودی سم بند ہو جائے، موبائل بھی بند ہو جائے، اے نہیں جان چھڑ دی تہاڈی۔ سارے پڑھو مولانا محی الدین صاحب بھی بیٹھے نے، ہمارا دا تا خدا اور کیا چاہیے، ہمارا دا تا خدا، ہمارا دا تا خدا اور کیا چاہیے، ہمارا دا تا خدا اور کیا چاہیے۔ رہنما مصطفیٰ اور کیا چاہیے، کون رہنما او لوکو جی دی جلبت آلہ جی دی خلبت آلہ، فاطمہ دے پاپا دی زور آلہ، فجر آلہ، اثر آلہ، مغرب آلہ، عشاء آلہ، او جی دے نیر بھی آلہ، جی دے نہار بھی آلہ، جی دا اٹھنا آلہ، جی دا پینا آلہ، جی دے ابو بکر آلہ، جی دے عمر آلہ، جی دے عثمان آلہ، جی دے علی آلہ، جی دے طلحہ آلہ، جی دے زبیر آلہ، جی دے بردر والے آلہ، جی دے احد والے آلہ، او جن دے خیبر دے خنین والے شہید آلہ۔ ارسلنا کا، ارسلنا کا، ارسلنا کا اللہ کہنے سے باب بہشت کھولے۔ باب کنوں کہندے نے، دروازے نوں کہندے نے، ادھر دھیان میرے بال، بہشت جناب جنت نوں کہندے نے۔ اسی اس جنت وچ نہیں جانا جے جنت وچ بہشتی موری وچ پاک پن لنگیے تے جناب جدا دروازہ کوئی زانی کھلائے، جدا دروازہ کوئی شرابی کھلائے، جدا دروازہ کوئی جھوٹا کھلائے، جدا دروازہ او لوکو اس بہشتی دروازے دا دروازہ تے کنڈا کوئی مشرق کھلائے، اسی اس جنت وچ جانا ہے جدا دروازہ آمنہ دلال نے کھلانا ہے۔ کنے کھلانا ہے بولو وابیو، کنے ساڑے پیر نے کھلانا ہے بولو، کنے دے پیر نے کھلانا ہے۔ ایک کہندے نے تسی بے پیر ہو ظالمو، بے پیر تے تسی ہو، ساڑے پیر ورگا بولو پیر کسے دا کوئی نہیں،
ساڈے پیر ورگا کسی دا پیر قیامت نو انہاں ٹھوٹے پھڑے ہوئے نے تے انشاءاللہ حملی جان گے حملے امام احمد دے پیچھے چشتی جان گے اپنے پاسے سور وردی اپنے پاسے تے اسی محمدیاں اسی جاواں گے جناب محمد دے پاسے صلی اللہ علیہ وسلم لیکن یاد رکھیا دے کون پیر ساڈا محمد جن کے کہنے سے با بے بہشت کھولے اور جن کے کہنے بہشت کھلے ہم کو ان کے سوا اور کیا چاہیے پڑو کا بلا ہمارا تا تا خدا علی دا داتا اللہ او لوگ جناب علی المرتضی رضی اللہ تعالی ان خدا نگا سیدہ فاطمہ جنتیاں اور کاندی سردار اور دے نڑک ہو گیا ہے میرے پیغمبر آئے آپ فرما دے پتہ نہیں علی دیاں گربتاں یاد آ گئیاں میری بیٹی نو کسے دسنا لے دسیا سونے محبوبہ فاطمہ علی دیاں گربتاں یاد کر کے نہیں رو رہی فاطمہ تے اپنی موئی ماں کتیجہ نو یاد کر کے رو دی پئی ہے اور لوگو جدو اچھے رسول نو اپنی عظیم بیوی دا نام آیا ہے میرے پیغمبر دی آنکھیاں بھی ڈر پئیاں سیانے کہندے نے بیوی نیک ہوے ڈر جائے تے دیاں وفاواں یاد آندیاں نے دعا کرو اللہ سا جنہ دیاں شادیاں نہیں ہوئیاں اللہ با کردار با اخلاق اللہ ایمان والیاں بیویاں میرے جواناں نو نصیب فرمائے میرے سونےو بیوی نیک ہوے خامداں دے دکھاں دے وچ شریک ہو جاندی ہے خامد دے سکھاں وچ شریک ہو جاندی ہے میرے پیغمبر دی بیوی خدیجہ دا نام فاطمہ دی ماں دا ہے میرے پیغمبر دیاں اکھیاں وی ڈر پئیاں آپ فرماندے نے اے میرا پتر فاطمہ سنو سنو اے میرا پتر فاطمہ بیٹا جد جویں تینوں اپنے نکاح دے موقع تے اج اپنی ماں خدیجہ یاد آئی ہے میرے آ بیٹیا اونج مینوں وی تیری ماں خدیجہ دیاں یاد آندیاں نے آخر میں گل نوں مختصر کراں گل ختم کر دئیے میرے نبی نے بیٹی نو ٹوریا علی دے نال ٹور دیتا ہے جان لگیا میرے پیغمبر نے نصیحت تے وصیت کیڑی کیتی ہے میرے آقا فرماندے نے اے میرا پتر میری بیٹی فاطمہ یاد رکھی میرا علی غریب جے ائی تے میرے علی نو تنگ نہ کریا کری تے ایتھے آنے آ اج اساں تیرے 10 بھرا کی دے واسطے تیرا باپ اللہ اے تے نہیں آکھیا میرے پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم نے اپنی بیٹی فاطمہ نو اپنے گھر ٹوریا تے کی کیا فاطمہ علی بڑا کمزوری تے علی دا خیال کری تے ایتھے کہنے اللہ کیتی خیر تیرا ابا چودھری اے 100 مربے دا مالک اے تیری ساس اس ایک گل کرے تے اونوں پنج نہ سنائی اونوں 10 سنا کے آئی اللہ کیتی خیر تیرا ابا 10 مربیاں دا مالک اے اگوں تیرا سورا ایک گل کرے تے تیگے اودے پورے خاندان نوں ایویں نہ پون کئی آ جائی تیرا خاندان پتہ نہیں تیرے 8 بھرا نے تے تیرے سارے بھرا جوان نے اپا نپڑ لاں گے یہ کی ہو رہا بیڑا گرک ہو رہا ہے خانہ خراب ہو رہا ہے اسی اپنی بیٹیاں تے اپنی تیاں دے گھراں نوں اپنے ہتھاں نال جاڑ دینے ہاں چھپیاں دے کے بھیجنے ہاں نپڑ لاں گے نا میرے پیغمبر فرماندے نے میرا بیٹا فاطمہ علی بڑا کمزوری تے علی نو تنگ نہ کری آخر وقت گزرتا گیا وقت تھوڑا جا گزریا ہے ایک دن دوواں جیاں دی آپس دے اندر کوئی لڑائی کوئی چکش دا معاملہ بن گیا اے نہیں کہ کتھم کتھا جویں اسی ہو جانے انج لڑائی کیتی نا کوئی زبان دی ناراضگی بن گئی ہے ایکو بند کر دو سادہ واس کرو میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دی بیٹی اپنے خامد علی دے نال ناراض ہو کے آ گئی ہے بالکل سادہ واس کرو بند کر دیو سادہ کرو میرے پیغمبر دی بیٹی فاطمہ اپنے خامد علی نال ناراض ہو کے آئی ہے میرے پیغمبر دے گھر آ گئی ہے اپنے جناب باپ دے گھر دے اندر آ گئی ہے یقین جانو جدو بیٹیاں ملن واسطے آندیاں نے تے ماپیاں نوں تے چاہ چڑھ جاندے نے میرے پیغمبر نے ویکھیا میری بیٹی فاطمہ مینوں ملن واسطے آئی ہے تے نبی پاک فرماتے ہیں میں قربان جاواں اج میری بیٹی کیویں آئی ہے آنا جانا بند کرو ادھر میرے اگے ویکھو تہانوں اللہ واسطے ریکویسٹ ہے میں گل ختم کرن لگا دھیان کرو
میرے پیغمبر لکھے سلام فرماتے نے میرے بیٹا قربان جاواں کے جائیے اخے ابا جی علی نہ ناراضگی بن گئی ہے سیدنا علی المرتضیٰ اپنے خامت نال ناراض ہو کے آئیاں میرے پیغمبر پریشان ہو گئے میرے نبی نے او الفاظ بولے جڑے الفاظ قیامت دی کنتا تک واسطے کوئی باپ اپنی بیٹی نو پتہ نہیں شاید کہ بول سکے میرے پیغمبر فرماتے نے اے میرا بیٹا فاطمہ فاطمہ رضی اللہ تعالی عنہا بیٹا تیرے ابو محمد دے گھر دے دروازے تیرے واسطے قیامت دی کنتا تک واسطے کھلے نہیں جے تو اپنے خامت نال ناراض ہو کے آئی ہے جا واپس مڑ جا جا گھر دے اندر چلی جا اے جے تینو اپنے خامت دی ناراضگی دے اندر اپنے باپے محمد دے گھر دے اندر موت آ گئی تے میں تیرا محمد تیرا جنازہ بھی کدی نہیں پڑھاواں گا صلی اللہ علیہ وسلم میرے نبی ٹورے مسجد نبی اندر گئے حضرت علی پہن اللہ دے پیغمبر نے ویکھیا علی المرتضیٰ میرا دماغ مسجد نبی دے اندر موجود ہے اے میرے پیغمبر فرماندے نے یا تراب مٹی دے باوے علی جی ایتھے پہ جائے اے کیا سونیا محبوبا تیری بیٹی نے مینوں تنگ کیتا تے میں تا مسجد دے اندر آیا ہاں حضرت علی فرماندے نے سونیا بس مسجد اندر نیند آ گئی سی تے میں ایتھے لیٹ گیا ہاں میرے پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے علی جی اٹھو گھرے چلیے میں قربان جاواں تانوں انج دا سسر بھی نظر نہیں آئے گا تے تانوں انج دا دماد بھی نظر نہیں آئے گا او لوکو میرے پیغمبر اپنے دماد نو لے کے اپنی بیٹی تے اپنے سسر دے گھر جاندے پے نے تو جو الہبادیو تو جو کرو نبی پاک علیہ السلام جدو اپنی بیٹی دے گھر پہنچ دے نے اینج سیدنا علی المرتضیٰ بیٹھ جاندے نے اینج جناب سیدہ فاطمہ بیٹھ جاندیاں نے رضی اللہ تعالیٰ عنہ تے میرے پیغمبر فرما دے نے میرے بچیو دسو نا پسندر ناراضگی کس واسطے بنی سی کس وجہ تو ناراض ہوئے سو ہن سیدنا علی بولتے نہیں کدھر نبی پاک دیاں گستاخیاں نہ ہو جان سیدہ فاطمہ بھی بولتی نہیں کدھر بابا ناراضی نہ ہو جان او بیٹیو اپنے ابو جان دا ادب کیجئے اپنی امی جان دا میرے بیٹیو جوانو ادب کیجئے میرے پیغمبر نے دیکھیا ہن بیٹی بھی نہیں بول رہی تے دماد بھی نہیں بولتا پیا آقا فرما دے رہو میرے بچے اٹھو اٹھو آپس اندر صلح کرو صلح کرو میرے پیغمبر نے اپنے دماد دی تے اپنی بیٹی دی صلح کرائی ہے میرے نبی دا خوشی نال چہرہ تم تمام دا پیا ہے آپ اپنے صحابہ دے مجمع دے اندر آئے نے صحابہ کہندے نے سونیا محبوبا اللہ نے تانوں اگے بڑا پیارا بنایا لیکن اج ضرورت تو زیادہ دی خوشی دے اندر جائے میرے پیغمبر فرماندے نے او میرے ساتھیو میں کیوں نہ خوش ہوں میں کیوں نہ خوشی دے اندر آواں تے کیوں نہ مسکراواں آج میں اللہ دی اس زمین تے آج میں اللہ دی اس زمین تے بہترین جوڑے دی صلح کروا کے آواں پیاواں سبحان اللہ آج میں دنیا تے بہترین جوڑے دی صلح کرائی ہے اے آپ دے لوکو پھر فاطمہ نے دکھ کنے ویکھے نے سنے سنے تو میری ماں بہن اپنے خامت دے گلے کرن والی سنے اپنے خامت دا پا کے ہٹان والی سنے نہ شکری عورت سنے نہ شکری عورت تے نہ شکری بیوی سنے ان لوگو کدی بھی اپنی بیٹیاں نو انج دی تعلیم نہ دیا کرو تعلیم دینی تے محمد دی تعلیم ویکھو جڑی میرے پیغمبر نے اپنی بیٹیاں نو دتی ہے